ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق۔ جڑا اللہ نو نہیں پہچاندا، اللہ دے قرآن دیاں ایتاں نو نہیں پہچاندا، جس نو اللہ رب العالمین ہدایت تو دور کر دین، جے دے دل نو اللہ بجھا دین، دے دل نو اللہ گناہ دی وجہ تو سیاہ کر دین، ہدایت دی طلب جس دل دے اندر نہ ہوئے، اللہ فرماندے نے او ایسے کام کردا ہے مشرکانہ کم، اللہ دی صفات دے اندر، اللہ دی عظمت دے اندر، اللہ دی عبادات دے اندر ملاوٹ کردا ہے، ملاوٹ کردا ہے۔ خود اپنے واسطے آندا ہے دودھ خالص پینا ہے، فروٹ خالص کھانا ہے، گوشت خالص لے کے آنا ہے، پانی والا گوشت نہیں لے کے آنا، جتی کپڑا خالص لے کے، اپنے واسطے ہر چیز خالص پسند کرتا ہے، تے عبادت اللہ دی، ریاضت اللہ دی، اور اللہ رب العالمین دی عظمت اور شان دے اندر ملاوٹاں کرتا ہے، اپنے واسطے ہر چیز خالص پسند کرتا ہے، اور رب دی عبادت واسطے حرام خوری تے آ۔ اللہ آندے نے پھر میں کی کرنا؟ فرمایا رب العالمین نے فَكَأَنَّمَا خَرَّ مِنَ السَّمَاءِ، ان سمجھو لوگو جویں میں انہوں اسمان تو تھلے سٹ دیتا ہے۔ ایت یاد رکھنا، قرآن مجید یہ ایت 17ویں پارے سورت حج دی ایت نمبر 31، یہ ایت یاد رکھنا۔ جڑے شرک کردے نے اللہ تعالیٰ دی عظمت شان دے اندر ہوراں نو حصے دار ساجی دار بنانا، جو صفات اللہ دیاں نے او غیراں دے اندر تلاش کرنا، تے آکھدے نے جی منع کتھے لکھیا ہویا ہے؟ اے منع لکھیا ہویا ہے التحیات للہ والصلوات والطیبات، پاکیزہ روزی کھان والے ہو، اللہ نو عبادت بھی پاکیزہ چاہی دی ہے، ہر قسم دی آلودگی تو، تیرے کپڑیاں تے دھول پہ جاوے تینوں وہ بھی پسند نہیں، کپڑے دے نال جھاڑ دینا ہے۔ اللہ فرماندا ہے مینوں عبادت ہر قسم دی آلودگی تو پاک چاہی دی ہے، حتیٰ کہ ایسی عبادت نبی پاک نے فرمایا ایک بندہ لوگاں دے سامنے نماز پڑھدا ہے لمبی کر کے، تے جدو تنہائی وچ پڑھدا ہے ٹھونگا ماردا ہے، جدو تنہائی وچ پڑھدا ہے ٹھونگا ماردا ہے، جدو لوگ ویکھ رہے ہون ادو لمبے سجدے کرنے۔ نبی پاک نے فرمایا اللہ نو اے بھی پسند نہیں، اللہ نو اے بھی پسند نہیں کہ عبادت میرے واسطے کر رہے ہیں، وکھاون واسطے لوگاں نو لمبے سجدے کر رہے ہیں۔ نبی پاک نے فرمایا اے بھی شرک خفی ہے، بندہ موحد ہوئے، اہل الحدیث اپنے آپ نو کلاوے، اہل توحید کلاوے تے او دی عبادت لوگاں دے سامنے ہو روے تنہائی دے اندر، اللہ نو اے بھی پسند نہیں۔ ایمان دے بڑی شاخہ نے، 70 تو کچھ اوپر شاخہ نے، بخاری و مسلم پڑھو، اللہ تانوں توفیق دے وے، گھراں دے اندر رکھو، پڑھو، پڑھاؤ بچیاں نو حدیثاں، روزانہ حدیث پڑھ کے سو، پڑھدیاں پڑھدیاں حدیث نیند آئے۔ اللہ فرماندے نے جنوں میں ذلیل کرنا ان کر دینا، قرآن تو دور حدیث تو دور ہو جاندہ ہے۔ ایک استاد کو شاگرد نے سوال کیتا نا، استاد جی گناہ اسی بڑے کرنے ہیں، رب سانو معاف کر دیندا ہے، سزاواں ہی نہیں دیندا۔ استاد کوئی حکیمانہ سی ماشاءاللہ بڑی پیاری بات کی تھی، استاد کہندا اللہ سزاواں دیندا ہے اسی محسوس نہ کر۔ کیویں؟ انہیں آخیا رب قرآن پڑھن دی توفیق نہیں دیندا، سال ہا سال گزر جاندے نے کدی قرآن ہی نہیں کھولیا۔ رب نیکی دی حس چھین لیندا ہے، گناہ دی نفرت ختم ہو جاندی، رب سزا دیندا ہے۔ جہنم کولو کدی پناہ نہیں منگی، مسجد کولو نس کے گزر جاندا ہے، اس تو وڈی سزا کیڑی ہے کہ سال ہا سال گزر جاندے نے قرآن کھولے ہی نہیں، تہجد کدی پڑھی ہی نہیں، جدی وجہ تو دل روشن ہوندا ہے، نور آندا ہے، من چاہی مرادہ اللہ عطا کردا ہے۔ لہذا اللہ جدو عزت دینا چاہے انسان چنگے رستے تے آندا ہے، تے جدو اللہ ذلیل کرنا چاہے فخر من السماء فتحتفه الطير او تهوي به الريح
اللہ فرماندے نے جڑا اللہ نو نہیں پہچاندا او دی مثال اینی اسی اس ماں تو انو سٹ دیاں زینتے زمین تے آندیاں تک او دیاں بوٹیاں بوٹیاں ہو جاندیاں نے، پھر پرندے او دے گوشت نو نوچ لیندے نے، کوئی چیل آئی کوئی کوا آیا کوئی کتا آیا او دیاں بوٹیاں لے گیا۔ جنوں اللہ ذلیل کر دے جنوں اللہ توحید تو دور کر دے قرآن و سنت دے نور تو اللہ دور کر دے جنوں عزت راس نہ آوے، جنوں خبر ہے محمد الرسول اللہ دی حدیث دیا کہ نبی پاک دی حدیث اس طرح میرے محبوب نے اس کم تو منع کیتا ہے، وہ اپنے نفس دی تسکین واسطے دل دی تسکین واسطے چغلی بھی کردا ہے، غیبت بھی کردا ہے، دل وچ کوڑ بھی منافقت بھی رکھدا ہے، ایویں سمجھو دے واسطے کیے اللہ نے انہوں تو سٹ دیتا تھا۔ او تخطفه او تهوی به الريح فی مکان سحیق، اللہ فرماندے نے اسی انہوں ان کر دینے نسیم منسیا، او دا نام و نشان مٹا دینے دنیا تے او دے واسطے ذلت مقدر بن جاندی ہے، آخرت دے اندر کی ہوئے گا سی انہوں سیاہ چہرے دے نال کھڑا کر دیاں گے، سیاہ چہرے دے نال۔ آئیے ذرا قرآن دے چند دلائل دے اوپر غور فرمائیے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دی اکثر لوگاں دی یہی حالت ہو جائے گی۔ میرے محبوب نے قرآن پڑھ کے دسیا سورت یوسف دی آیت نمبر 106 دے اندر وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون، اکثر اپنے آپ نو مومن عزت والا کہن گیا، میں ایت پڑھی سی شروع دے اندر وللہ العزت ولی رسولہ وللمومنین، عزت اللہ واسطے وے رسول اللہ واسطے وے تے مومن واسطے وے۔ اکثر لوگ ایسے ہون گے سمجھ دے اپنے آپ نو مومن ہون گے، کہندے اپنے آپ نو مومن ہون گے عزت والا ہون گے، لیکن اللہ دی نگاہ دے اندر انہاں تو وڈا ذلیل کوئی نہیں ہوئے گا، ایویں چودھری بنے پھر۔ وما یؤمن اکثرهم باللہ، دوسری آیت قرآن مجید دیئے وے، تیسری آیت سنو اللہ دا قرآن سورت یوسف آیت نمبر 103 وما اکثر الناس ولو حرست بمؤمنین، اے میرے محبوب انہوں سنا دو جنہوں اللہ اسمان تو سٹ دے وے، قرآن موجود ہے ہدایت نہیں، حدیث موجود ہے ہدایت نہیں، قرآن موجود ہے پڑھنا نہیں، حدیث موجود ہے پڑھنی نہیں، اے میرے محبوب جے تسی چاہو ہی صحیح تے اکثر لوگ نے ایک کدی ہدایت وال نہیں آن گے، قرآن پڑھ پڑھ تھک جاؤ انہوں کدی ایمان نصیب نہیں ہوئے گا، ولو حرست بمؤمن، کدی عزت والے بن سکتے ہی نہیں۔ دوسری طرف ہر نماز اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ چوتھی آیت قرآن مجید جدوں آکھیے تسی غلط کر رہے ہو، تہاڈا طریقہ درست نہیں ہے، تسی جس راستے تے ہو اے راستہ صحیح نہیں ہے، تے اگوں جواب کی آندے نے قرآن اللہ رب العالمین دا سورت بقرہ آیت نمبر 170، سورہ البقرہ دی آیت نمبر 170 دے اندر میرے اللہ نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا، جدوں انہاں نو آکھیے لوگو آ جاؤ اتباع کرو کس چیز دیا ما انزل اللہ، جو اللہ نے قلب محمد تے اتارے ہیں قرآن، ما انزل اللہ جو اللہ نے نازل کیتے ہیں، قالو آندے گونے بل نتبع ما الفینا علیہ آباءنا، اور نہیں مننا سا تواڈی گل نو، اسا تے اوہی کچھ کرنا ہے جو ساڈے وڈے کردے آئے آباءنا۔ قرآن مجید سورہ البقرہ دی آیت نمبر 170۔
نہیں مننی تہاڈی گل قرآن دی چوتھی دلیل اج دے خطبے دا موضوع جنوں اللہ ذلیل کر دے اسمان تو گر جاندا ہے فَتَخْطَفُهُ الطَّيْرُ أَوْ تَهْوِي بِهِ الرِّيحُ فِي مَكَانٍ سَحِيقٍ پرندے اچک لیندے نے کتے او دا گوشت نوچ لیندے نے عزت والا بنیا پھرے قرآن کہندا ہے سورہ حج آیت نمبر 31 آندی ہے جنوں اللہ ذلیل کر دے انہوں قرآن بھی ہدایت نہیں دے سکدا پڑھ دے رہو قرآن ویسے قرآن سا رکھے مردیاں واسطے زندیاں واسطے تے ہے ہی نہیں آندے کی نے قالو بل نتبعو آندے نے اسی تے او دی اتباع کرانگے ما الفینا علیہ آباءنا اولو کانا اگے میرے اللہ نے اس تو بھی عجیب گل کر دیتی اگر حالانکہ اولو کانا آباؤہم انہاں دے وڈے لا یاکلونا بھاویں عقل تو پیدل ہومن میں اپنی گل نہیں کر رہا قرآن مجید سورہ البقرہ دی آیت نمبر 170 آندے نے نہیں اسی تے پیو دادا دے دین تے اللہ فرماندے نے منو پیو دادے دی گل وَأَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ تواڈے وڈ کے عقل تو آری سی ہدایت تو دور سی تے تسی بھی ہنہ ورگے ہو گئے ہو رب نے توانو بھی اسمانو سٹ دیتا ہے اوے لوگو غور کرو میرے اللہ نے کیویں کھول کھول کے دسے ہیں قرآن دے اندر کیونکہ جڑا رب پیار کردہ ہے اللہ دی قسم ہے وہ ماں بھی نہیں کردی جو رب پیار کردہ ہے وہ باپ بھی نہیں کردہ جو رب عزت دیندہ ہے وہ اولاد بھی نہیں دیندیاں جو رب انسان نو بلندیاں دیندہ ہے کوئی نہیں دے سکدا اس واسطے خیر خائی والی میرے رب نے حد ہی کر چھڑی ہیں اگلی ایت قرآن مجید تے غور فرماؤ جدوں انہاں کیا جاندہ ہے کہ آ جاؤ کہ دے ولے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا آ جاؤ نا کدھر آ جاؤ إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ تے اگوں کیاں دینے کالو اگواں دینے حسبنا ما وجدنا اسی تے جد دے دین تے ساڑے واسطے جد والا دین کافی ہے حسبنا کافی ہے حسبنا وجد ما وجدنا علیہ آباءنا اولو کان آباؤہم لا یعلمون پیچھے سی لا یاکلون پچھلی آیت دے اندر لا یاکلون اتھے میرے اللہ نے علم دی گل کر دیتی ہیں کہ تواڈے وڈیاں کول علم کوئی نہیں سی لا یعلمون شیئا ولا یہتدون سورہ المائدہ آیت نمبر 104 پانچ قرآن دیاں دلیلاں چھویں قرآن پاک دے اندروں میرا اللہ فرماندا ہے قال هل يسمعونكم اذ تدعون او ينفعونكم او يضرون جے ہجے بھی تسی عزت لین واسطے ہوراں کول جاندے ہو عزت دا قرآن کہہ رہے ہیں میں ونڈ رہا واں پڑھنا قرآن گھر قرآن ہے سال ہا سال گزر گئے رمضان کھولیا سی پھر رمضان آنے والا ہے 2-2.5 مہینے رہ گئے اللہ فرماندے نے تسی انہاں دے اگے پکار کر دے ہو جڑی سن دے نہیں عزت دے نہیں سکدے مر گئے نے مٹی ہو گئے نے اللہ فرماندے نے ذرا آؤ تے صحیح نا جے تسی ہجے بھی عزت لین واسطے نوکری لین واسطے اولاد لین واسطے سکون لین واسطے دنیا دی شہرت لین واسطے کامیابیاں واسطے غیراں ولے جاندے ہو تے اللہ فرماندے نے سورہ النحل
آیت نمبر 20 اور 21 اللہ فرما دینے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون، جنہاں کولوں عزت لینا چاہندے ہو، جنہاں نو پکار دے ہو، جنہاں کولوں منتاں منگ دے ہو، جنہاں دے نام دی نظر و نیاز دیندے ہو، جنہاں دے نام دے سوالی تے بھکاری تے وسیلہ دیندے ہو، اللہ دینے کائنات دے اندر کوئی دسو تے صحیح لا یخلقون شیئا، کوئی چیز نہیں انہاں بنائی وہم یخلقون، بلکہ وہ خود پیدا کیتے گئے نے، امواتن تے ہن مر گئے نے، امواتن غیر احیاء، زندہ نہیں نے، او مر گئے نے، قبراں دے اندر ٹر گئے نے، امواتن قرآن دی آیت ہے سورہ النحل آیت نمبر 21 ہے، امواتن غیر احیاء، صرف اتھے بس نہیں اللہ دا مومنا جے عزت چاہنا ہے، جے عزت چاہنا ہے، جے اسمان دی بلندیاں تے جانا چاہنا ہے، جے اسمان تو گرنا نہیں چاہندا، پھر کچھ نہیں کر سکتے۔ سن اللہ کی آندے نے غیر احیاء، اموات غیر احیاء، مر گئے نے زندہ نہیں نے، اموات مر گئے نے غیر احیاء زندہ نہیں نے، وما یشعرون ایان یبعثون، میرے رب نے ٹکلا دیتا ہے ایان یبعثون، اللہ دے نے انہوں اے بھی پتہ نہیں دوبارہ اٹھنا کدوں میں۔ عزت اللہ دیندا ہے، اے آندے نے نہیں اجمیر شریف جانا ہے، ہاں جی پتر اللہ دیندا ہے، للہ ملک السماوات والارض، آیت قرآن مجید دی، للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور، اللہ اوے جو پوری کائنات نو بنانے والا ہے، جنوں چاہے مؤنث دے وے بیٹیاں دے وے، جنوں چاہے مذکر بیٹے دے وے، یہب لمن یشاء اناسا مؤنث انسا ویہب لمن یشاء الذکور، جنوں چاہے مذکر بیٹے دے دے وے، جنوں چاہے اللہ بیٹیاں دے دے وے، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ وَيَجْعَلُ مَن أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا، جنوں چاہے ملے جلے دے دے وے، بیٹیاں بیٹے دے دے وے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے جنوں چاہے رب کچھ بھی نہ دے وے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، عقیمہ میاں ٹھیک بیوی ٹھیک رپورٹاں ٹھیک، عقیمہ رب دینا نہیں چاہندا، او ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہیں تو کر کے دکھا دینا ہے، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہیں سو کر کے دکھا دینا ہے، کتے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں اسماعیل علیہ السلام، کتے جنگل دے وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دے چشمے چلا دینا ہے، اللہ اکبر کبیرہ۔ کوئی اگ دا پورا لین چلیا، موسیٰ علیہ السلام جنگل دے اندر عورت نال بیوی نال، موسیٰ علیہ السلام دے نال، شعیب علیہ السلام دی بیٹی نال، موسیٰ علیہ السلام نو سردی تے ٹھنڈ لگی ہے، دورو روشنی تے اگ دے علاوے دیکھے آندے نے رک جا پاگاں والی ہے میں اگ لین جا رہا ہاں، لیکن اللہ دا نظام کوئی اگ دا بورا لین چلیا تو پیغمبری کر عطا دینا ہے،
اللہ نے اعلان کر دیتا میرے نبی موسیٰ میں تینوں اپنا نبی بنا لے آیا. اللہ اکبر کبیرہ. تو جزا دینا ہے تو سزا دینا ہے جو چاہے سو کر کے دکھا دینا ہے ہووے جو تینوں منظور تے تکڑے نو ماڑیاں کولوں بھی ربا مروا دینا ہے. اس طرح ہوندا ہے کہ نہیں ہوندا؟ بیٹے یعقوب دے نو تاج پیغمبری دا بیٹے یعقوب دے نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے دل کرے پیغمبر دی نہ مننے نو علیہ السلام دل کرے مولا تو پیغمبر دی نہ مننے چٹا کورا جواب سنا دینا ہے. اللہ تیریاں قدرتاں کیسیاں نے تے جدو منن تے آویں اللہ تے جدو منن تے آویں تے فضل کر کے گناہگار دی آس پجا دینا ہے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے. جو میں بات کیتی سی لوگو اللہ ذوالجلال دی قسم ہے اس نو مولانا علی محمد سمسام رحمہ اللہ نے بڑے پیارے انداز دے اندر اپنے پنجابی ادب دے اندر کہ جنوں چاہے پتر جنوں چاہے تیاں بڈھا شعیب تیاں پیاں بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں بڈھا باپ شعیب اللہ دا نبی شعیب علیہ السلام بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں پیاں بیٹیاں بکریاں چار دیاں بھلا نہیں شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں. دل تے کردا ہے نا اللہ اولاد دے وے بھلا نہیں شعیب دا دل کردا چکھے لذتاں ایس بہار دیاں. اونوں کون پوچھے تمہیں کی کرنے اتے مرضیاں رب غفار دیاں. در اصل عقیدے دے کوڑیاں نے در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں. وما قدر اللہ حق قدری ہی اللہ دے تسا میری قدر کیتی نہیں جویں قدر کرنے دا حق سیاں. اللہ اکبر کبیرہ. کتے پتر دے منہ نو کوئی ترس دائیں تو بیٹیاں ہی بیٹیاں چاہ دینا ہے کتے بیٹی دا کوئی چاہ رکھ دا کتے بیٹی دا کوئی چاہ رکھ دا تو مڈیاں دی میڑ پا دینا ہے کتے پت نہ دھیاں نہ مال دولت ساری عمری دا لگا دینا ہے او دے کے یوسف نو تاج پیغمبری دا تخت مصر دے اوپر بٹھا دینا ہے. اینو کیاں دینے للہ الواحد القہار او جبار و قہار اللہ جڑا فرعون دا وی رب ہے جڑا نمرود دا وی رب ہے جڑا انبیاء دا بھی رب ہے جڑا عام انساناں دا بھی رب ہے جڑا ولیاں دا بھی رب ہے جڑا ولیاں نو موت دین والا ہے انہوں آندے نے حی القیوم. جڑا ولیاں نو بھی موت دین والا ہے جڑا ولیاں نو بھی موت دی نیند سلان والا ہے انہوں کی آندے نے انہوں رب آندے نے. رب دا معنی کی ہے پالنے والا او اللہ ہی ہے نا. تے سنو نا جڑیا اتنے دلائل دے بعد بھی نہیں سمجھدا او دے واسطے میں قرآن مجید سورت نخل دی آیت نمبر 36 وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا اسی ہر امت دی طرف رسول بھیجنے اللہ جی اتنیاں گلاں کیوں کھل کے کر رہے ہو اللہ دے نے اس واسطے ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت جڑے تاغوت دی عبادت کردے نے شیطان دی عبادت کردے نے من دی گل مندے نے انہاں دے درمیان تے اپنیاں خواہشاں مٹا کے اللہ دی منن والیاں دے درمیان میں فرق کر دینا. رسول بھیج کے رسول اس واسطے بھیجے جاندے نے
تے جڑے پھر بھی ہدایت تے نہ آن نا فَمِنْهُمْ مَنْ هَدَى اللَّهُ وَمِنْهُمْ مَنْ حَقَّتْ عَلَيْهِ الزَّلَالَةُ اللہ پھر انہاں نو ایویں ذلیل کر دیندا ہے او آسمان تو گر پیندے نے او آسمان تو گر پیندے نے انہاں دے گوشت نو پرندے نوچ لیندے نے کتے نوچ لیندے نے چیلاں تے کوے نوچ لیندے نے او دنیا تے قدم اگے رکھ دینے گھر دے اندر شرک ہے پیچھے نو جاندے نے او دنیا تے ترقی کرنا چاہندے نے زندگی دے اندر بدعت ہے شرک ہے زندگی دے اندر آلودگی ہے تنہائی پاک نہیں ہے دل غلاظت دے نال بھریا ہویا ہے اللہ دے قرآن والی ہدایت نہیں ہے اللہ دے نے اے اگے نو قدم اٹھاندے نے اسی انہاں نو زمین دے اندر دساندے جانے کیوں تے اسی آندے کی فنظرو قرآن سورت نخل آیت 36 دیکھو تے صحیح نا فنظرو کیف کان عاقبۃ المکذبین جڑے جھٹلاندے نے اسی انہاں نو ایویں ہی ذلیل کر دینے جڑے جھٹلاندے نے رب دے قرآن نو جڑے جھٹلاندے نے محمد الرسول اللہ دی حدیث نو جڑے جھٹلاندے نے لوگو ہدایت نو جڑے جھٹلاندے نے لوگو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اتری ہوئی کتاب نو اللہ انہاں نو ایویں ہی ذلیل کر دیندے نے آخری آیت لوگو غور کرنا کون اللہ فرمایا رب العالمین نے اے دن چڑھنا اے رات دا آ جانا نویں دلیل قرآن مجید دے اندروں اللہ دا قرآن سورت فاتر آیت نمبر 13 اے دن چڑھدا ہے ایک وقت آئے گا لوگ ستے ہوں گے رات اتنی لمبی ہو جائے گی صحیح حدیث دے اندر ہے لوگ سو کے اک تھک جان گے اذان ہی نہیں ہو رہی تھک گئے ہوں تے سردی دے ایڈی لمبی راتاں نے تے فجر دے ویلے تہاڈی حالت پتہ نہیں کی ہوندی مسجد دے اندر کنے ک نمازی ہوندے جنہاں تے جمعہ فرض ہے جمعے تو زیادہ فجر دی نماز انہاں تے فرض ہے اے دن راتاں دا نظام کون بنان والا ہے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل اے رات دے دن دے بدل جانے تو کدی سوچیاں کر کون ہے وسخر الشمس والقمر سورج تے چاند دیاں حیتاں تے کفیتاں بدلن والا کون ہے جدوں سورج چڑھ جاوے چن مدھم پڑ جاندا ہے اللہ دا قرآن سورت رحمان دس دیئے الشمس والقمر بحسبان یہ شمس و قمر بھی اللہ دی تسبیح بیان کر اللہ اکبر کسی نے پوچھیا نا کہ اے سورج کتھے جاندا ہے میرے محبوب دی صحیح حدیث آپ نے فرمایا سورج رب نو سجدہ کردا ہے دنیا دی کوئی چیز انسان اور جنات تو علاوہ ایسی نہیں ہے جڑی رب نو سجدہ نہ کر دی الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان آسمان بھی ٹوٹ جائے گا بے نور ہو جائے گا بالکل زمین بدی ہو جائے گی اللہ اتنی طاقت دا مالک ہے کہ ایک زلزلہ آئے گا اذا زلزلت الارض زلزالہا پوری کائنات نو انسان اللہ جھنجھوڑ کے رکھ دے اللہ کو دعا ہے کہ رب العالمین سانو اس قرآن نو سمجھن دی توفیق عطا فرمائے پڑھن دی توفیق عطا فرمائے اللہ سانو جس طرح سی دلی چاہت رکھتے ہیں عزت دی عزت قرآن نال ملنی توحید نال ملنی عزت رسالت دے نال ملنی محبوب علیہ السلام دی رسالت والی ہر بات من کے پھر عزت ملنی ہے حدیث نو من کے عزت ملنی ہے ورنہ یاد رکھو دنیا تے زندگی گزارن والے تے بڑے 100 سال زندگی گزار کے کافر تے نافرمان تے باغی بھی گئے 80 فٹ 80 ہاتھ اچے لمے بندے قوم لوط قوم عاد قوم سمود دے بربادیاں دا ذکر قرآن دے اندر ہے سورت ہود پڑھو اس سورت دے بارے میرے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اس سورت نے میں محمد نو بوڑھا کر دیتا سورت ہود نے میں نبی نو بوڑھا کر دیتا ہے کدی پڑھو اس سورت دا ترجمہ اتنے قوی جسمہ والے مضبوط اللہ نے انہوں بھی ملیا میٹ تے ذلیل کر دیتا ہے تو اس خوش فہمی دے اندر نہ رویں میں صحت مند ہاں تندرست ہاں کھاندا پیندا ہاں دیاں پتر نے کاروبار ہے سارا کچھ ہے تے جے تو رب دی معرفت حاصل نہیں کیتی اللہ دی قسم ہے اللہ تیری عبادت دے وچوں حسن چھین لے مشرک کردا ہے نا عبادت اس استاد نے یہ بھی بات شاگرد نو آکھی
کہ اس بندے دا عبادت دے اندر دل ہی نہیں لگدا، اس بندے دا عبادت دے اندر دل ہی نہیں لگدا، اس کو سکون ہی لذت اور چاشنی نصیب نہیں ہوندی جس بندے نو اللہ رب العالمین دی معرفت نصیب نہ ہوئے۔ جدو معرفت نصیب ہو جائے تو پھر جنگل دوپہر دے ویلے عرب دی دھوپ چ بکریاں چران والا روزہ رکھ کے چراندا ہے، تے جے کوئی اس نو آکھے نا روزہ چھڑ دے تے آ جا پا نفلی روزہ دعوت قبول کر لے، تے او آندا ہے فی الایام الخالیہ، میں انہاں دناں دی تیاری کر رہا جنہاں دناں تجارت نہیں ہوئے گی، میرے کول پیسہ نہیں ہوئے گا، اے روزہ میرے کم آئے گا، کیونکہ میں اللہ نو رضا واسطے، اللہ نو راضی کرن واسطے میں دوپہر دی گرمی دے اندر نفلی روزے رکھ کے بکریاں چرا رہا۔ اقول قولی ھذا